مالک تھوڑے میارے سماعت نو کسی دی نظر نہ لاوے. بہت عظیم میارے سماعت رکھ دیو. تمہاری ذہنی نفاست کی داد دیتے ہیں, تمہارے پیار کی الفت کی داد دیتے ہیں. جب ہی نعرہ لگاتے ہو تو عرش پر ملکوت تمہاری ماں کی شرافت کی داد دیتے ہیں. تسی جیو تھوڑے بچڑے جیواں ہاں علی اکبر. صلوات سارے اچھی آواز نال پڑھو. آل محمد تن سلامت رکھے. نندرال آلے تے بھائی جان دعاواں کردے بیٹھن. نواں کلام ہے, نویں بہر ہے. بھائی نہیل جاگ نے پچھلے دنوں ایک جگہ تے اس سے بہر ہوتے کلام پڑھیا تے بچیاں نے کہا کہ قصیدہ بہت خوبصورت بھائی نہیل جاگ نے پڑھے تے طرز بھی بہت مٹھڑی جی ہے تے کیوں نہ یہ قصیدہ اسی بھی پڑھیے. تے استاد معظم اعجاز صاحب اور دا حکم ہے کہ بیٹا ساڑا سارا کلام تواڈا ہی ہے لیکن کوشش کرو کہ اپنا لکھ کے حاصل کر لیے. سر چاونا حلالیوں میں پیادا ہاں علی اکبر علی اکبر علی اکبر علی اکبر. تائیوں رکھدار روح کے نکابے اے نبی دا این شباب کوئی نہیں جواب علی اکبر. ہاں انہاں ہتھاں نو سلام نے, انہاں ہتھاں نو سلام نے. اکبر دے نو بسم اللہ کرا لوا لو نعرہ لوا لو. ہائے دری میں ایک بار شعر پڑھے اپنی مرضی دے نال پھر میں نو تعداد دا نہیں پتا میں کتنی بار شعر پڑھے. سر چاونا حلالیو اے او شعر نو سناون واسطے میں مجلس دا حصہ اس قصیدے نو بنائے. شہزادے علی اکبر دے سارے نوکر بیٹھے ہو. فضائل دا شعر ہے. علی اکبر دے نوکراں دے حوالے میں پیادا ہاں علی اکبر علی اکبر علی اکبر علی اکبر مینوں نہیں پتا اس شعر دے بعد اتنے کیڑا ماحول بن گیا. علی اکبر علی اکبر جتھے وسدا پاک شبیر او تیری پاک جاگیر کتنا امیر علی اکبر. شاباش ہاتھ اچھے حیدری لٹے گئی علی تھی بطول دیاں دھیاں دی حسرت رومن دی. باوضو کھڑوتا ممبر پاک تے کھڑوتا 14 دی کچہری کھڑوتا جڑی سطر میرے سامنے میں 4-5 جگہ تے محرم پڑھ کے بھی کوشش کردا کہ میں شہادت محرم وچ بھی نہ پڑھا لیکن آج انجے سفر کر دیں دل بن گیا کہ میں 18 سالاں دے علی دا اپنے دور دے محمد دی ایک دکھاں دی سطر تیرے حوالے کر جاواں. سیدہ درود ماڈی ہائی روت میڈی ہائی. جوان اس سطر نو بھاویں محسوس نہ کرن بزرگاں دا دل روے گا روح تڑ پے گی جڑی میں سطر پڑھنا چاہنا. سیدہ درود میڈی ہائی او ٹور تو پیا ہے او کول سونیا دا سلطان او ذرا بول مقدر ہائے لیلا دا وچھڑی سغرا دا او ذرا بول مقدر لیلا دا وچھڑی سغرا دا ذرا بول مقدر لیلا دا وچھڑی سغر جنا ماتم کرنا بے. سیدہ دا میڈی ٹوٹ گیا کمر او
ویچ کرے بال دے میدان او تیڑا قاتل ہسدا ہے کہ میں لاش چسی پیو بڑھڑا پتر یا حسین مقصد روان دے نال ہے اے بنیا کربلا اے بنیا کربلا مرحبا مرحبا پتران دے شہر آباد ہونی مالک اے آزاداری تیرے بسم اللہ میں تیرا نوکرہ نوکری جو کرنا آیا سیدہ دا میڈی ٹوٹ گیا کمر او ضعیفی ویچے او ویچ کرے بال دے میدان او تیڑا قاتل ہسدا ہے کہ میں لاش چسی پیو بڑھڑا پتر سونا رو پیو او جوانو اللہ دی کائنات اے پہلا پیوے ممبر دی قسم ہے جڑا اکبر زین چھوڑیے او جوانو زدارو ذاکر بھرا میرے پردن حسین کرسی تے بیٹھا تیرا مہمانا زینب دے ویران دا مدہانا سوال دا جواب مانگتا لو زین تو اکبر حسین جیسا سردار کرسی تے باوے ہو نہیں سنگدا حسین مٹی تے منہ دے بھار جان پے او جوانو ممبر دی قسم ہے علامہ نسیم عباس او کتاب نسیم المجالس وچ لکھ دیں 72 مرتبہ حسین اکبر دی شہادت دا سن کے ایڈا طریقہ ٹردا ہا جو تمبو دے رسے دے نال حسین دا پیر الجھے ہا منہ دے بھار زمین تے جان پویا سیدہ کیا کتھ لتھے او میرے نانا دیا شکل والا مرحبا مرحبا نا شرم کر او جوانو اللہ دی کائنات اے پہلا پیوے جڑا پتر دے قاتلاں تو رو رو کے ودا پوچھ دے کین ڈٹھا ہووے او میرے اکبر کا او مسجدی اکسا یا حسین رولا تنو کوئی منع کرانا لے تنو کوئی منع کرانا لے تیرے تو کو پابندی ہے اللہ دی کائنات اے پہلا پیوے جڑا پتر دے قاتلا تو رو رو کے پوچھ دے کین ڈٹھا او میرے اکبر کو او مسجدی اکسا سیدہ دا انج نائی لہنا او جیویں تو لتھا ہے او جوانو ایک وین پڑی جاوا زندگی دا کوئی پتہ نہیں حسین ٹور پین ڈٹھا کیا ہے فقیر ہے سار تے کاسا مار کیا دے ہائے جوان مرحبا مرحبا تیاری کریں ہائے جوان سیدہ قریب آئے فقیر تمہیں کوئی جوان مرائے کھڑا ہے آدھا میڈا اپنا نہا سیدہ دا تیڑا اپنا نہا روزہ کیوں ہے فقیر آدھا تیڑا کسور نہیں تین ڈٹھا جو نہا مرحبا تیاری کری تین ڈٹھا جو نہا سیدہ دا جیویں میں ڈٹھا ایویں کین ڈٹھا نشانیاں ملا پتھر دلان دا جھڑوی زامنی جڑا کیا نشانیاں ملا فقیر منہ تے ماتم کیتا ہے آدھا کیا نشانی ڈساوا او کہیں اجڑ گئے او پردیسی دا ہائی جاگ تو سو نالا اون دی لہاں دی مسے ہائے اون دی لہاں دی مسے تو ایجے لگدا اون دی عمر 8 یا حسین سیدہ دا کوئی اور نشانی ڈسا فقیرہ دا ماں کو نہ مار کیا نشانی ڈسا ماں او کوئی سگرانا مدی بھین
اور راندی یاسر بشہ سنے جیکو وال وال یہاں دائی معاف کرے او میڈا وطن تے واللہ او سغراتا گالہا او اکبر کوئی نہیں ولنا